اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم رب زدني علما. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بلى من أوفى بعهده واتقى فإن الله يحب المتقين. عن أبي سعد بن أبي وقاص رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله يحب العبد التقي الغني الخفي. متفق عليه. بندیاں
تو یاد کر وعدہ جو رب نال کیتا سی بندیاں تو یاد کر وعدہ جو رب نال کیتا سی سر نہیں جھکائیں گا غیر اگے اقرار تو کیتا سی سر نہیں جھکائیں گا غیر اگے اقرار تو کیتا سی بندیاں تو یاد کر وعدہ جو رب نال کیتا سی کر ویلا یاد کر ویلا یاد ملائکاں تے ساری مخلوقاں نو کر ویلا یاد ملائکاں تے ساری مخلوقاں نو سونے رب نے تیرے اگے ہی جھکایا سی بندیاں تو یاد کر وعدہ جو رب نال کیتا سی شیطان وی سی ملعون ہویا شیطان وی سی ملعون ہویا مقام تینو رب نے عطا کیتا سی شیطان وی سی ملعون ہویا مقام تینو رب نے عطا کیتا سی بندیاں تو یاد کر وعدہ جو رب نال کیتا سی بن وفادار تو مدنی دلارے دا ساتھ بہشت وچ جندہ تینو ملنا آئی بن وفادار مدنی سوہنے دلارے دا ساتھ بہشت وچ جندہ تینو ملنا آئی بن جا پیارا تو میرے تے اپنے سوہنے اللہ دا بن جا پیارا تو میرے تے اپنے سوہنے رب دا امتی سونے نبی دا تینو جو بنایا آئی بندیاں تو یاد کر وعدہ جو رب نال کیتا سی سر نہیں جھکائیں گا غیر اگے وعدہ تو کیتا سی اللہ رب العالمین دی حمد و ثنا تعریفات و صفات بڑیائی اکتائی رہنمائی مشکل کشائی بادشاہی حاجت روائی اللہ وحدہ لا شریک دی ذات علامت خاص ہے درود اور سلام امام الحرمین سید الثقلین امام آدم امام کائنات امام الہدا امام المرسلین امام المجاہدین سرور قنین و خاتم الانبیاء سید الرسل و خاتم الرسل سرتاج الانبیاء سرتاج الرسل پوری کائنات دے ہادی و رہنما آمینہ دلال عبداللہ دلخت جگر پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس ہے حضرات اجدہ عظیم الشان جمعہ خطبۃ المبارک انشاءاللہ تعالی جس عنوان تے ادا کیتا جائے گا اس عنوان دا نام ہے متقی بندے اللہ تعالی دے محبوب نے یعنی گناہاں تو بچن والا بندہ اللہ تعالی دی اطاعت و فرما برداری کرن والا بندہ اللہ تعالی دی ذات پاک واسطے ہر چھوٹے اور بڑے گناہوں چھڑ دین والا بندہ اللہ تعالی دے سوہنے نبی دی ہر ایک سنت نو عمل دی شکل دے اندر اپنانے والا بندہ میرے رب نو بڑا ہی پیارا لگ دے میرے اللہ نو بڑا ہی پیارا لگ دے
اور ایسے بندے نو اللہ تعالیٰ نے متقی بندے دا لقب دیتا ہے۔ متقی انہوں آکھیا ہے کہ متقی دا معنی بچنے والا۔ اللہ اکبر۔ آئیے ذرا غور کیجئے، توجہ کیجئے میرے بھائیوں، دوستوں، بزرگوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردہ نشین میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اج دے خطبے نو باغور سننا انشاءاللہ تعالی بڑا ہی فائدہ ہونے والا ہے، کیوں کہتے واسطے اسی ہر ایک بندہ نا دوسرے بندے نو حقیر جان دے آیا، اپنے آپ نو اعلیٰ تصور کردہ ہے، اگلے نو حقیر تصور کردہ ہے، جبکہ رب دے نزدیک اعلیٰ کون ہے؟ رب دے نزدیک سب نالو بڑا اور سب نالو سونا بندہ کون ہے؟ اے سانو جاننے دی ضرورت ہے، جو کہ اس موضوع دے اندر تو دسیا جائے گا۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین نے نا اپنی پاک کلام قرآن پاک دے اندر متقی بندے دے نال اپنی محبت دا اظہار کیتا ہے۔ اور کس طرح کیتا ہے؟ اللہ رب العالمین فرماندے نے مالک کائنات دا پیغام ہے، خالق کائنات نے فرمایا بلا من اوفا، بلا بلکہ من جو اوفا پورا کرے بیعہدی اپنے عہد نو، اپنے وعدے نو۔ میں پہلے جڑا شعر خطبے دے آغاز دے اندر پڑھیا اس دے اندر الفاظ ایسن، بندیاں تو یاد کر وعدہ جو رب نال کیتا سی۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا اندر آؤ۔ اللہ رب العالمین فرماندے نے بیعہدی جو وعدہ انہیں کیتا ہی اس نے مراد بندہ وے۔ اللہ اکبر۔ اللہ بندے نے رب نال وعدہ اے کیتا، اللہ سونے آد عبادت کرانگا تیری کرانگا، عبادت کرانگا تیری کرانگا، سر جھکاوانگا تیرے اگے جھکاوانگا، اللہ منگانگا تیرے اگوں، اللہ سونے ہر ایک شاید ضرورت دا سوال کرانگا تیرے سامنے۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا اندر آؤ۔ اللہ رب العالمین فرماندے نے اے وعدہ جڑا بندہ پورا کرے گا، اگے کی فرمایا وَاتَّقَا اور اتقا بچے پرہیزگاری اختیار کرے، متقی بن جائے، اللہ تو ڈرن والا بن جائے، اللہ دے سامنے جھکن والا بن جائے، میرے محبوب پیغمبر دی سنت نو عمل دی شکل دے اندر اپنانن والا بن جائے، میرے محبوب پیغمبر دی رسالت دے ہوتے ایمان رکھ لوے ناؤ، اور اس تو بعد میرے نبی دی نبوت نو من کر کے ساری زندگی میرے محبوب پیغمبر دی غلامی دے اندر گزار دوے۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا اندر آؤ۔ اللہ رب العالمین فرماندے نے فرمایا وَاتَّقَا پرہیزگاری اختیار کرنے والا بندہ فاپس انا بلا شبہ اللہ تعالیٰ دا یحب محبوب ترین پیارے ترین اللہ ترین رب نو سب نالو اللہ تے قریبی نے۔ اللہ اکبر۔ اللہ بلا شبہ اللہ تعالیٰ محبت کردہ ہے۔ اللہ تعالیٰ کنہ دنال محبت کردہ ہے؟ فرمایا المتقین متقی بندیاں دے نال، بچن والے بندیاں دے نال۔ بچن والا کون ہے؟ چھوٹا تے بڑا ہر ایک گناہ چھڑ دوے۔ میرے رب نو انج دا بندہ پیاں بڑا ہی پیارا لگ دے گا، ہر چھوٹی نیکی نو بھی اپنان والا ہووے، ہر چھوٹی نیکی دے اتے بھی عمل کرن والا ہووے، اور میرے محبوب پیغمبر دی سنت نو من کر کے ہر بڑے تے مشکل عمل نو اپنان والا ہووے۔ میرے رب نو انج دا بندہ بڑا ہی پیارا لگ دے گا۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا اندر آ۔
صحیح البخاری کتاب المناقب دے اندر اور صحیح المسلم کتاب المناقب دے اندر متفق علیہ روایت دے راوی سیدنا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ نے لوگوں غور کریا جے توجہ کریا جے نبی پاک علیہ السلام دے روایت نو بیان کرنے والے نے میرے محبوب پیغمبر دی نبوت والے الفاظ بیان پہ کر دینے کیا فرمایا سیدنا حضرت سعد بن ابی وقاص دے سامنے میرے محبوب پیغمبر نے فرمایا ان اللہ بلا شبہ اللہ تعالیٰ یحب محبت کردائے العبدہ بندے دنال اتقیہ جو ڈن والا ہوئے جو بچن والا ہوئے جو پرہیزگار اختیار کرن والا ہوئے بچنا کینوں کہندے نے ہر چھوٹے تے بڑے گناہ تو بچن والے بندے نو متقیہ کیا جاندے اللہ اکبر اللہ ان اللہ یحب العبد التقی الغنی اوے رات دیاں تاریکیاں دے اندر اوے چھپے ہتھاں دے نال چھپے زمانے دے اندر لوگاں تے غرباؤں مساکین تے یتیمہ دی کفالت کرنو اللہ انہاں دی ضرورت دے واسطے رب دے دیتے مال نو خرچ کرنو اللہ تعالیٰ نو بڑا ہی پیارا لگ دے اللہ تعالیٰ نو بڑا ہی محبوب لگ دے میرے رب نو بڑا ہی پیارا لگ دے اور لوگوں مستحق بندیاں دا خیال کریا کرو غریب لوگا دا سفید پوش لوگا دا جو کسے دے سامنے سوال نہیں کر دے عزت دی زندگی اپنے گھر دے اندر گزارے ہوندے نے اللہ اکبر اللہ کسے ٹائم چنگی کھا لئی تے تدوی رب دا شکر ادا کیتا مندی کھا لئی تے تدوی رب دا شکر ادا کیتا اللہ تعالیٰ دے انہ بندیاں دا خیال کریا کرو کیوں جڑا بندہ انج دے بندیاں دا خیال کردائے میرے رب نو او بندہ بڑا ہی پیارا لگ دے اللہ اکبر اللہ توجہ کرنندر آپ تیسرے قسم دا بندہ جس دے اندر تیسری اے صفت بھی پائی جائے میرے رب نو او بندہ بھی بڑا پیارا لگ دے او کونے فرمایا الخفیہ خوف کھان والا بندہ اللہ تو ڈن والا بندہ سجدے دے اندر رون والا رب دیاں گلاں نو پڑھ کر کے قرآن دی شکل دے اندر رون والا بندہ اے رب دے اگے منگن دے اندر ڈرن والا بندہ تے رون والا بندہ اے نماز تہجد دیاں شکلاں دے اندر سجدیاں دے وچ رب دے اگے رون والا بندہ میرے رب نو بڑا ہی پیارا لگدا اے لوگو اج بندہ تھانے دار کولوں بڑا ڈردا ہے جاگیردار کولوں بڑا ڈردا ہے تگڑیاں بندیاں کولوں بڑا ڈردا ہے پوچھنے وجہ کی ہے آکھدے جی سرمایہ کار بندہ ہے بڑا ہی امیر تے اندے بڑے بڑے تعلقات نے اگر جے میں اندے سامنے کھڑا ہویا میں اندے خلاف ڈٹیا اے مینوں مار دوے گا لہذا مینوں اندے کولوں ڈر لگدا ہے اے بڑا امیر ترین بندے مینوں ڈر لگدا ہے لہذا میں اس بندے تو دور ہی رہنا چاہنا واں بچ کر کے رہنا چاہنا واں اندی مرضی دے خلاف تے اندی خلاف مخالفت دے اندر میرے کولوں کوئی انج دا کم نہ ہو جائے او بندیا دنیا دے جاگیردار کولوں انہاں ڈرنا ہے کہ ان دی خلاف ورزی دا کوئی کم نہیں کردا ان دی مخالفت دے اندر کوئی کم نہیں کردا اوہ لوگو جو جاگیردارہ دا وی رب ہے جو امیرہ دا وی رب ہے جو سب نالو اللہ دا وی رب ہے تے سب نالو ادنا دا وی رب ہے بڑے بڑے طاقتور تے جابر ان دے سامنے نہیں ٹک سکے اس رب کولوں کیوں نہیں ڈر دے اللہ اکبر اللہ توجہ کرنندر آو اللہ رب العالمین فرماندے نے گناہاں تو بچن والا بندہ رات دیاں طریقیاں دے اندر سخاوت کرن والا بندہ رات دیاں طریقیاں دے اندر رب اگے رومن والا بندہ میرے رب نو بڑا ہی پیارا لگدا ہے اور اے تینے صفتاں متقی بندے دیاں نے اور جڑا بندہ متقی بن جاندا ہے نا رب نو بڑا ہی پیارا لگدا ہے اللہ اکبر اللہ توجہ کرنندر آو سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ
اللہ تعالی عنہ بیان کر دینے صحیح البخاری کتاب التفسیر دے اندر روایت موجود ہے نبی پاک علیہ السلام دے کول صحابہ بیٹھے نے آپ دی مجلس لگی ہوئی ہے اور میرے محبوب پیغمبر دے غلام تے جان سارا دی مجلس لگی ہوئی ہے نا اللہ اکبر اللہ توجہ کرنا درا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرے محبوب پیغمبر دے صحابہ نے سوال کیتا اللہ دے محبوب پیغمبر جی دسو تے سینا رب نو بکوئے کیڑا بندہ ہے جڑا بڑا ہی پیارا لگ دے سب نالو زیادہ پسند ہے میرے رب دا محبوب ترین بندہ ہے فرمایا من اکرم لوکا چوں سب نالو والا بندہ کون ہے میرے محبوب پیغمبر نے فرمایا نوٹ کر کے لے جانا میرے محبوب پیغمبر دا جواب میرے محبوب پیغمبر نے کی فرمایا نبوت والی زبان دے وچوں فرمایا قال اتقاہم میرے رب نو او بندہ بڑا پیارا لگ دے جڑا بندہ رب دی ذات کو لنڈن والا ہووے ہر ایک چھوٹے تے بڑے گناہ نو چھڑ دین والا ہووے رب دے اگے جھکن والا ہووے رب دے کمزور تے غریب بندیاں دی مدد کرن والا ہووے میرے رب نو او بندہ بڑا پیارا لگ دے اللہ اکبر اللہ توجہ کرنا دراغ او لوگو بندیاں دی شکل دے وچوں چاہے کوئی بندہ امیر ہووے حاکم ہووے غریب ہووے کالا ہووے گورا ہووے طاقتور ہووے کمزور ہووے متقی بندہ رب کو لنڈن والا بندہ او متقی تے پرہیزگار بندہ ہووے اللہ اکبر اللہ او لوگو ما قاتل ورود کتابے اس دے اندر اس دے مصنف ایک واقعہ مکمل نقل کر دینے خلیفہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ وقت دے خلیفہ وقت دے حاکم ساڑھے تے اج دے حاکم اللہ معافی دے عرصہ دراز تو ملک نو لٹی لوکے لٹ کے انہیں خالی کر دیتے تباہ و برباد کر دیتے اور انہوں تباہی دے دہانے تے لیان کر کے کھڑا کر دیتا ہے آج بظاہر تے ملک آزاد دے لیکن گرفت دے اندر ہے اللہ اکبر اللہ اور لوگوں اے بھی تے حاکم گزرے ہے کیسا حاکم ہے اللہ اکبر اللہ توجہ کرنا اندر آگو دور دراز تو اردن دے علاقے دے وچاؤں ایک بندہ آیا ویگ آن کر کے خلیفہ عمر بن عبدالعزیز دی خدمت دے اندر دو تازہ ترین کھجورہ دیاں ٹوکریاں پیش کر دے دو کھجورہ دیاں ٹوکریاں اللہ اکبر اللہ توجہ کرنا اندر آگو سیدنا حضرت عمر بن عبدالعزیز دے سامنے پیش کی تیاں گئیاں حضرت عمر بن عبدالعزیز فرمان دے نے اور لوگو اے کنے بھیجیاں نے لیان والا بندہ عرض کرتا ہے او عمر بن عبدالعزیز جی توڑے اردن دے اندر دوست نے بھیجیے انہیں جناب جڑا گورنر لگیا ہویا نا انہیں آکھیا کہ میرے دوست عمر بن عبدالعزیز دی خدمت دے اندر میری طرفوں تحفہ پیش کر دمیں اللہ اکبر اللہ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فرماندے نے او بندیاں میں نو گلتے دسنا اے جڑا کھجورہ دیاں ٹوکریاں لے کر کے آیا میں اے کیڑیاں سواریاں دے اتے لے کر کے آیا او امیر المؤمنین جی میں عام سواریاں دے اتے عام بندے دی جڑی سواری ہوندی ہے نا عام بندے دی سواری دے اتے لے کر کے آیا وانگ اللہ اکبر اللہ توجہ کرنا اندر آگ خلیفہ حضرت عمر بن عبدالعزیز نے جدو ایک گل سنیے نا فوری طور تے فرمان دے نے او گل سن لے گا پھر تے اے کھانیاں میرے واسطے جائز کوئی نہیں ہے اینا دا کھانا میرے واسطے حلال کوئی نہیں ہے کیوں جی کی گل ہوئی ہے گا فرمایا عمر بن عبدالعزیز دا تحفہ لے کر کے کوئی آوے تے کھا عمر بن عبدالعزیز لوے غیرت
نہیں گوارا کر دی ایمان گوارا نہیں کرتا انج کرنا اے دونے ٹوکریاں اٹھا لے گا اور بازار دے اندر فروخت کر دے گا بازار دے اندر فروخت کر کے نانگ جو بھی اینا دے پیسے ملن اے جناب اس بندے دی جس بندے دی سواری استعمال ہوئی ہے انہوں دے دمی او اپنے جنور دے واسطے چارہ خرید لوے گا پٹھے خرید لوے گا ان دا دانا پانی خرید لوے گا او جنور دا حق ہے کیونکہ او چک کر کے لے کے آیا ہے اور جے انہیں میں نے توفہ دینا سی تے میرے سامنے آن کر کے میں نے دین دا میں پسند بھی کر لیں دا اٹھا کر کے رب دی بے زبان مخلوق لے کر کے آوے گے تے انہوں کھا عمر بن عبدالعزیز لوے ایمان گوارا نہیں کر دا اور لوگوں انج دے بھی تے حکمران گزرے نیگے انج دے بھی تے خلیفہ گزرے نیگے آج جناب ملک دی غریب عوام دے نام دے ہوتے گے بڑے بڑے فنڈ آندے نے بڑے بڑے جناب تعاون آندے نے اربہ تے گھربہ ڈالر آندے نے انہاں دا پتہ ہی نہیں لگ دا اور جنہ واسطے آیا ہے او مزدوریاں نو بھی ترس دے پہنے اور جو لے کر کے آئے نے او گھربہ پتی بن جاندے نے اللہ اکبر اللہ توجہ کرن اندر آگو اور لوگوں نہ کسے پارٹی دی غلامی کرے آجے نظریے نو منے آجے نظریے نو من کر کے ہر ایک حاکم نو سپورٹ کرے آجے اگر جے کسے حاکم دا نظریہ اسلامی ہوئے ان دی سوچ اسلامی ہوئے ان دے اندر ایمان دی کوئی جھلک پائی جاندی ہوئے انج دے بندے نو سپورٹ کرے آ کرو کیونکہ دے واسطے رب کائنات دی عدالت دے اندر پوچھ ہونی ہے کہ ظالم حکمران نو سپورٹ کر دے رہی ہوں یا متقی پرہیزگار حکمران نو سپورٹ کر دے رہی ہوں متقی بندہ میرے رب نو بڑا پیارا لگ دے گا ظالم بندے دے نال میرا رب محبت نہیں کر دا اللہ اکبر اللہ توجہ کرن اندر آپ میں دساں تانوں پرہیزگاری کیے میں دساں تانوں ایمانداری کیے صحیح معنی دے اندر رب انج دے بندے دے نال پیار کردا ہے اللہ اکبر اللہ توجہ کرن اندر آ صحیح البخاری کتاب المناقب دے اندر روایت موجود ہے اینا دا ایک غلام نام سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ خلیفہ اول میرے محبوب پیغمبر علیہ السلام دی سب نالوں پہلا خلافت آپ دے جانے تو بعد سنبھالن والا بندہ اور ایتھے نا ایک بڑا اعتراض ہوندہ ہے کہ لو جی مولویاں دا سیاست دے اندر کی کم ہے مولویاں نو سیاست تو دور رہنا چاہیے ہے مولویاں اس سیاست دے اندر آن اور لوگوں گل ایماندار دینا سنیا جے نبی پاک علیہ السلام نے اپنی زندگی دے اندر امامت سیدنا حضرت ابو بکر صدیق نو دیتی کنو دیتی سیدنا حضرت ابو بکر صدیق نو سید البخاری دی روایت ہے نا سیدہ حضرت عائشہ کوڑ کھڑوتیاں نے آپ نے فرمایا کہ ابو بکر نو آنکھوں نماز پڑھا دے ابو بکر نے کیا آنکھوں نماز پڑھا دے مرو ابا بکرین فلیصلی بالناس جاؤ ابو بکر نو حکم دے دیو میں کہہ رہا ہوں کہ او لوگا دی امامت کروائے پہلے امامت ملی اس تو بعد سیدنا حضرت ابو بکر صدیق دی خلافت دے ہوتے محبوب پیغمبر دے پیغام دے ہوتے سارے صحابہ نے اجماع کر کے خلافت دیتی مطلب کہ حکمرانی دیتی دیتی کہ نہیں دیتی نال نمازہ بھی پڑھائیاں نال خطبے بھی دیتے نال صحابہ دی تربیت بھی کیتی نال صحابہ دی تربیت کر کے اور حکمرانی بھی کیتی پتہ کی لگیا نبی پاک دے صحابہ امام بھی سن خطیب بھی سن نال حکمران بھی سن نال کی سن حکمران اللہ اکبر اللہ توجہ کرن اندر آگو سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا غلام اینا دی خدمت دے اندر مٹھی شے لے کر کے آیا بیگ بعض نے آکھیا کہ جناب کھجوران لے کر کے آیا آگو بعض نے آکھیا حلوہ لے کر کے آیا آگو بعض نے آکھیا کہ جناب مٹھی قسم دی کوئی ڈش لے کر کے آیا آگو اور جناب کھانا حضرت ابو بکر صدیق دی خدمت دے اندر پیش کر دیتا ہے اللہ اکبر اللہ سیدنا حضرت
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نوالا جناب پہلا لقمہ اپنے منہ دے اندر رکھیا ہے اور نال ہی سوال کر لیا ہجے نوالا جسم دے اندر نہیں گیا اللہ اکبر اللہ حضرت ابو بکر صدیق نے پوچھ لیا ہے اور میرے غلام غلط دسنا اے جڑا جناب تم میرے واسطے تحفہ لے کر کے آیا ہے اے کیڑی کمائی چونتے کتھوں لے کر کے آیا ہے اللہ اکبر اللہ غلام بول کر کے عرضاں کردا ہے او ابو بکر صدیق امیر المؤمنین جی گل سن لو میں زمانہ جاہلیت دے اندر کہانتاں کیتا کردا مثلا کہ لوگ میرے کول آندے تے میں لوگوں نوں آکھدا کہ جا تیرا کم ہو جائے گا جا تیرا کم ہو جائے گا جی میں فٹ پاتھا تے بیٹھے ہوئے ہاں جی اور جناب کھانے دے اندر تے بڑے بڑے جناب محلات دے اندر بیٹھے ہوئے پیرو فقیر لوگ جڑے نے وہ کہی دیندے نے کہ جا بھی تیرا کم ہو جائے گا فلانا مسئلہ تیرا حل ہو جائے گا اولاد ہو جائے گی فلاں ہو جانا ہے انہوں کی کہندے نے کہانت کہندے نے کی کہندے نے کہانت اپنے کولوں جھوٹ بول دینا اپنے کولوں گل کٹ دینی اپنے کولوں کوئی بات کٹ دینی انہوں پھیلا دینا اللہ اکبر اللہ توجہ کرنندر آو سیدنا حضرت ابو بکر صدیق نو عرض کر دے امیر المؤمنین جی گل سن لو زمانہ جاہلیت دے اندر کہانت کیتا کردا تے جناب ایک بندے نو میں کہیا کہ جا بھئی تیرا کم ہو جائے گا رب والوں اوندا کم ہو گیا رب دی قدرت دے نال اوندا کم ہو گیا اج او بندہ مینوں ملیا تے اونے مینوں اے چیز دتی میں لے کر کے توڑی خدمت دے اندر آگیا مانگو اور لوگوں پریزگاری چک کرے آجے ایمانداری چک کرے آجے آج ایس شخصیت دے ہوتے لوگ اعتراض کر دینے لوگ بہتان بندے نے لوگ الزام تراشیاں کر دینے بڑے بڑے خبیث لوگ زبان درازیاں کر دینے اور لوگوں ایمان چک کرے آجے پریزگاری چک کرے آجے اللہ اکبر اللہ توجہ کرنندر آو حضرت ابو بکر صدیق فرماندے نے او زمانے جاہلیت دے اندر حرام طریقے دے نال کمائی کیتی ہوئی دا کھانا تو ابو بکر صدیق نو کھلا رہے ہیں فوری طور دے اپنے گردن دے اندر منہ دے اندر انگلیاں پانیاں شروع کر دیتی اور اس نوالے نو کٹنے دیاں کوششاں شروع کر دیتی اور لوگوں غلام بیان کردا ہے لوگوں اس نوالے نو پیٹ دے وچوں کڈن دے واسطے حضرت ابو بکر صدیق دیاں حالتاں اے ہو گئیاں کہ جی میں اج ابو بکر فوت ہو جائے گا اج ابو بکر دی جسم دے وچوں جان نکل جائے گی اللہ اکبر اللہ اور لوگ ایسی حکمران رب کولوں ڈرن والے پرہیزگاری اختیار کرن والے رب دے کولوں ڈرن والے متقی پرہیزگار حکمران ہویا کردے سن اللہ اکبر اللہ تب بھی تے انج دے حکمران جدو جاندے نا انہاں دی سواریاں تکویر ہویا کردیاں اور لوگوں زمانے دے اندر دکھ تے غم پھیل جاندا اللہ اکبر اللہ توجہ کرنندر آو اور لوگوں وقت دے امام نے وقت دے کون نے امام محمد بن ابن سیرین رحمت اللہ علیہ امام ابن سیرین رحمت اللہ علیہ پتہ کہیں دے امام سن اللہ اکبر اللہ توجہ کرنندر آو طبقات ابن سعد دے اندر روایت موجود دے گیا امام نے وقت دے امام نے بڑے پرہیزگار رب کولوں ڈرن والے رب کولوں ہر ایک چھوٹے گناہ دی بڑے گناہ دی پناہ منگن والے وقت دے امام نے اللہ اکبر اللہ توجہ کرنندر آو حضرت امام ابن سیرین رحمت اللہ علیہ دے کول ایک بندہ آیا وے آن کر کے عرض کر دے اے امام جی گلتے سنو نا جی حکم کرو اے تے گل دسو نا رب دے نزدیک سب نالو پیارا بندہ کون ہے رب دے نزدیک سب نالو محبوب بندہ کون ہے کیڑا بندے کہ جس بندے دی رب ہر ایک دعا نو قبول کردہ ہے رب اندے ہر ایک منگے نو عطا کر دیں دے امام ابن سیرین رحمت اللہ علیہ فرماندے نے اور سوال کرنے والی گل سن لے جیڑا بندہ رب دی رضا دے واسطے اور رب نو راضی کرنے دے واسطے ہر ایک چھوٹے تے بڑے گناہ نو چھڑ دیندہ ہے حلال روزی تے حلال رزق دے ہوتے اپنی جناب مکمل طور تے گزر
बसर करदा है, हराम दा एक लुकमा भी खाना पसंद नहीं करदा, हलाल दी रोजी मेहनत दी रोजी रब कोलों डर करके परहेजगारी इख्तियार करके खांदा है। अल्लाह ताला इंज दे बंदे दी हर एक दुआ नूं कबूल करदा है। जदों भी यह बंदा रब कोलों मंगे रब अता कर दिंदा, रब अता कर दिंदा। अज अगर जे चले जाइए बड़े बड़े बिजनेसमैना कोल ते जनाब कारोबारी हजरात कोल पूछे सवाल करिए कि यार झूठ बोलना क्यों नहीं छड़दे, तुसी अपना समान फरोख्त करते हो, तिजारत करते हो, तुसी अपने समान नूं बेचदे हो, ते झूठ क्यों नहीं छड़दे? अगों कहंदे ने झूठ ना बोलीए तो साडा माल ही नहीं विकना, सानू रोजी नहीं लभनी, इस वास्ते झूठ तद बोलने आ कि सानू रोजी लभ जाए ते अच्छा खासा साडा गुजर बसर हुंदा रहे। और लोगों ईमानदार नाल दसिया जे रब ने किंदे नाल वादा कीता है? झूठे बंदे नाल उन्होंने रिज़्क देने का वादा किया है या डरन वाले बंदे दे नाल वादा किया है? मुत्तकी परहेजगार बंदे दे नाल वादा किया है। यकीनन अगर जे रब दे कुरान दा मुताला करिए ना तो रब ने उस बंदे नूं रिज़्क दी फराखी दा वादा किया है कि जिहड़ा बंदा रब कोलों डरन वाला हुंदा है, रब कोलों की डरन वाला बंदा, परहेजगारी इख्तियार करने वाला बंदा, रब दी जात दे वास्ते हर एक छोटी ते बड़ी बुराई नूं छड़ देने वाला बंदा, रब ने उनदे नाल फराखी रिज़्क दा वादा किया है। वो किस तरह किया है? तवज्जो करना दराग 28वां सिपारा सूरह तलाक अल्लाह रब्बुल आलमीन दा पैगाम है, फरमाया व मैं यत्तक़िल्लाह यजअल लहू मखरजा। और जड़ा बंदा रब दी जात कोलों डर करके और मुत्तकी ते परहेजगार बन जांदा है, अल्लाह ताला उस बंदे दे वास्ते परेशानियां दे विचों निकलन दे रस्ते पैदा कर दिंदा है, मुसीबतां दे विचों निकलन दे ज़राए पैदा कर दिंदा है। और लोगों बड़ियां बड़ियां आजमाइशां दे विचों निकलन दे तरीके पैदा कर दिंदा है, मौके पैदा कर दिंदा है। और अगली गल रब ने बड़ी अखीर कीती है, हर एक बंदा रिज़्क दी तंगी तो बड़ा परेशान है। किसे बंदे नूं भी गल कर लईए और मेरे वीर बड़ा परेशान नजर आंदा है, मौलाना की करिए, बच्चा बच्चा कमा रहा है, रात दिन कमाई दा है, बड़ियां कमाइयां करने बड़ी कमाई है, लेकिन पता ही नहीं लगता बनता की है। यकीन करो बड़ी तंगी दे अंदर दिन पे गुजरते ने। अल्लाह अकबर अल्लाह। और रब दे कुरान दा नुस्खा नोट करके ले जाओ, मेरे रब दा पैगाम नोट करके ले जाओ। खालिक़े कायनात फरमांदे ने व मैं यत्तक़िल्लाह यजअल लहू मखरजा। जड़ा बंदा रब कोलों डरन वाला होवे, रब फिर उनदे वास्ते मौके भी पैदा कर दिंदा है, रब उनदे वास्ते ज़राए भी पैदा कर दिंदा है, रब उनदे वास्ते तरीके भी पैदा कर दिंदा है, रब उनदे रिज़्क नूं वसी करन वास्ते जरा जरा दे असलूब पैदा कर दिंदा है। अल्लाह अकबर अल्लाह। अगे रब ने बड़ी प्यारी गल कीती है, फरमाया व यरज़ुक़ुहु मिन हैसु ला यहतसिब। अल्लाह ताला वाह और यरज़ुक रिज़्क अता करदा है, हु इसनो मिन से ला नहीं, यहतसिब उनदा गमान हुंदा, यानी उनदी सोच भी उतों तक नहीं जाती कि रब उन्होंने उतों रिज़्क अता कर दिंदा है। किस तरह? अल्लाह अकबर अल्लाह। तवज्जो करना जरा मशहूर वाक़या तुहाडे सामने बयान करना चाहना वाग। सीरत अली अल मुर्तज़ा किताब दे अंदर वाक़या मौजूद है। अल्लाह अकबर अल्लाह। सैयदना हज़रत अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते ने, लोगों मेरे घर दे अंदर 2 तो 3 दिन हो गए फाका होया। फाका यानी भुख कटदे आ। सैयदना हज़रत अली अल मुर्तज़ा फरमांदे ने, फाका कटदियां 2 तो 3 दिन गुजर गए ने, बच्चे भी भुखे ने, बीवी भी भुखी है, मैं आप भी बड़ा भुखा वाग। अल्लाह अकबर अल्लाह। होया की है, मैं जना मजदूरी ते चला गया, जो उस बंदे दी मैं मजदूरी कर ली है ना, उस बंदे ने मैनू कुछ जौ दिते ने, जौ
اس دور دے اندر نا جو لبدے ہوندے سن تے جواں دی روٹی اکثر بندے پکا کر کے کی کردے سن کھاندے ہوندے سن۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا اندر آگا فرماندے نے او جو میں لے کر کے آٹا بنا لیا، روٹی بنیے ناگا، 3 روٹیاں بنیاں آگا تے جناب ادھروں اسی بنا کر کے فارغ ہویا تے کھان دے لئی تیار ہویا ناگا، دروازے تے ایک سائل آ گیا ویگا، ان نے سوال کیتا آگا، اسی تینے روٹیاں اٹھائیاں تے ان دے سامنے پیش کر دیتیاں آگا، اور لے کر کے چلا گیا آگا، اسی پھر کر دے اندر بغیر کھانے تو بیٹھے آگا۔ اللہ اکبر، اللہ آگا، اور لوگو جڑا بندہ رب دی ذات دے واسطے پرہیزگاری اختیار کر دے گا، رب پھر ان دے واسطے رزق دے طریقے پیدا کر دین دے گا۔ فرماندے نے اسی اے عمل کیتا ہے ناگا، اینی کو دیر دے اندر ایک بندہ آگے آگا، آن کر کے عرض کر دے اے علی جی غلط سنو ناگا، باہر آو میں توڑے نال گل کرنی ہے۔ حضرت علی باہر چلے گئے نے، بندہ جناب اونٹنی لے کر کے کھڑا ہے، اونٹنی لے کر کے کھڑا ہے ناگا۔ حضرت علی فرماندے نے ہاں بے کی گل لے گا، علی جی میں اونٹنی ویچن لگے آواگا، گل سنو اگر جے توانو پسند دے تسی لے لوگا۔ حضرت علی اونٹنی نو ویک دینے پسند آ گئی ہے، فرماندے نے او لے کر کے آن والے آگا، رقم حج میرے گوڑ موجود نہیں ہے، 2 دنہ دا وقت دے دے گا، 2 دنہ دے اندر میں تیری رقم دا انتظام کر کے گا تے میں تینوں تیری رقم ادا کر دیاں گا۔ اللہ اکبر، اللہ قیمت کی مقرر ہوئی ہے 6 درہم، کنی قیمت مقرر ہوئی 6 درہم۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا اندر آگا، 6 درہم جناب قیمت مقرر ہو گئی ہے۔ حضرت علی نے او اونٹنی خرید لی ہے، فرماندے نے وقت دے مطابق تینوں تیری قیمت مل جائے گی۔ تھوڑی دیر تو بعد ایک تاجر بندہ گزر دے گا اور ویکھ دے کہ بڑی سونی اونٹنی حضرت علی دے گھر دے اگے بنی ہوئی ہے، اور نے کہا علی المرتضیٰ جی گل سن لو، اے اونٹنی مینوں پسند آ گئی ہے، تسی ویچنا چاہندے ہو؟ ہاں ویچنا چاہنا، دسو تے صحیح پھر تسی کی قیمت لگان دے ہو؟ قربان جائیے سیدنا حضرت علی المرتضیٰ دے ایمان تے فرماندے نے او آن والے گل سن لے گا، میں اس اونٹنی نو 6 درہم دی قیمت دے وچ خریدی ہے۔ کتنی قیمت دے اندر؟ 6 درہم دی قیمت دے اندر۔ سیدنا حضرت علی المرتضیٰ نے جدو ایک گل کی دی ناغ اگوں اونٹنی لین والا بندہ گل کردہ ہے، اے علی جی میں توڑے کولوں اے اونٹنی 600 درہم دے اندر خریدنا ہوا۔ کتنے درہمہ دے اندر؟ 600 درہمہ دے اندر میں خریدنا ہوا۔ لئی کنے درہمہ دے اندر؟ 6، صرف 600 نہیں، صرف 60 بھی نہیں، 6 درہمہ دے اندر اونٹنی لے لئیے تو فروخت کنے چی ہوئی ہے؟ مالک نے آپ قیمت لگائی ہے، ایتھے تے جناب نا جی لے کر کے یہ نا شاید کوئی ہور ریٹ دے تے اگوں نو ڈبل 10 دینے تاکہ وہ ڈر کے ہی اللہ خیر کرے سائڈ تے ہو جائے، لین دی تے کوشش نہ کرے، اصل دے اندر تے سچ گل کرنی نہیں ہوندی۔ کیوں جی؟ پوچھئے تے ساڈا سچ نال پوری نہیں پیندی۔ اور میرے بھائیو اے بھی تے بندے ہی سننا، اے بھی تے لوگ ہی سننا، رب دی ذات تے جدو تسی بھروسہ رکھو گے نا، توکل کرو گے، پرہیزگاری متقی بنو گے جدو رب دی ذات دے واسطے، ادو پھر رب تواڈے واسطے ذرائع بھی پیدا کر دے گا، موقع بھی پیدا کر دے گا، اللہ تعالیٰ طریقے تے اسلوب بھی پیدا کر دے گا۔ جدو تسی اپنے نفس دے ذمے ہو جاؤں گے پھر یقیناً تسی جھوٹ بھی بولو گے، برائیاں بھی کرو گے، رب دی بغاوت بھی کرو گے، رب دے نال جناب نافرمانیاں والے عمل بھی کرو گے، لیکن پھر بھی پوری نہیں پینی جویں کہ ہر ایک بندے دی صورتحال بنی ہوئی ہے۔ اس واسطے اگر جے چاندے ہو رزق دے اندر فراخی آ جائے، سکون والی آرام والی زندگی آ جائے، پھر رب واسطے متقی بنو، رب دے واسطے پرہیزگاری اختیار کرو، ہر چھوٹے اور بڑے گناہ تو ڈریا کرو، رب دی ذات دی پناہ منگیا کرو، اور رب کو ڈرن والے بن جاؤ، متقی پرہیزگار تے تقوی اختیار کر لو۔ اللہ تعالی عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔